تو آدھری ہے ولی حال دا عرش خدا دا و شمشیر شمر جنا پھیر دی حالب چلتا دل شادا ایم ساجد عرف معلوم تیلا و جین بخش شمت دی آہادا مسلمانوں ظالم نے حضرت امام المقام نواز رسول دا ستت جدا کی دائے قبلہ ستت جدا ہوئے رب نے قرآن بیوائی رب نے قرآن بیوائی توجہ فرماؤ قولی لئین نے آواز نکیشی میرا لوگ مسلمہ چڑھتے قرآن سنے دینا لوگ ممبرہ پہ چڑھتے قرآن سنے دینا عجیب منظر ستت جدا ولی رب نے قرآن پیا پڑھتا ہے مسلمانوں توجہ فرماؤ اسی میرا ہدایہ تو نہیں جانتا میں حسین کو جانتا جلدی کرنے کا گلہ بند کر اگر یہ آبادی یادی رہی لوگ اکثر حسین حق رہی دا قرآن پڑھتا رہا حسین حق رہی دا ستت جدا ہو کہ میرا اپنا قرآن پڑھتا رہا مسلمانوں توجہ فرماؤ خولی لئین نے قبلہ ایمن نیزہ گلے دے اتے رکھی آئے میرے پاک امام دے سر مبارک کی جو آدھائی ظالمہ حسین گلے دا محتاج نہیں تو نہیں جانتا اے قرآن بسا کو گھٹی نے اندر میرے پاک امام دے سر مبارک کی جو آدھائی ظالمہ حسین گلے دا محتاج نہیں گلے دا محتاج تے مولوی ہونا ہے گلے دا محتاج تے نات خواہ ہونا ہے گلے دا محتاج تے گلوکار ہونا ہے حسین گلے دا محتاج نہیں تو حسین دا گلہ بند کر حسین دے بال والی جو قرآن دی آواز نہ آوے تمہیں کو بھی زہرا دلانا کی مسلمانوں توجہ فرماؤ میرے پاک امام دے سر مبارک کی گوال آئی ہے اور ظالمہ تو نہیں جاندا حسین او سینہ تکھے دیا جیسا سینے تیرا قرآن نازل فرمینا آئی فرمایا وہ ظالمہ تو نہیں جاندا حسین دا گلہ بند پیا کرے دائے توجہ مسلمانوں درد مقدار اہل بیت اللہ تحابِ السلام آنسو قبول فرماوے رب کعبہ دی قسم سر مبارک کی جو گاری سے بباد ہے اگر لگے ہر اولاد بچے پالا دادا اپنا اپنا ہوتا ہے اور آج دے دور دے اندر کوئی بی بی اپنے بچے کو دودھ پلاوے ہین فری کرنے نہ لاوے کوئی مووی تے نظر ٹکاوے بچے کو دودھ پلاوے فرمایا تو نہیں جانتا جس ویلے میری اماں فاطمہ میرے دودھ پلے دی ہائی رب نے قرآن دی لوری لے دی آئی جس ویلے میری اماں میرا چولہ چلے دی آئی سورت یاسین پر کے سنے دی آئی اور ظالمہ حسین گلے دا محتاج نہیں حسین دا گلہ بند کر تو سن سے دھڑ دے بچوں قرآن دی آواز لگا سیا سر دے بچوں قرآن دی آواز لگا سیا مسلمانوں توجہ فرماؤ اللہ اکبر کبیرہ قصہ بڑا طویل ہے لیکن توجہ فرماؤ نا محرم الحرام قبلہ جس میں تھلتی نے نا محرم الحرام شام آ گئی ہے اندھیرا چھا گیا ہے اور سفرہ بھی بھائی لال بی بی تطہیر دی مالک بی بی حضرت بی بی زینب پاک میں احدہ مرد والوی مرد ہوں دینا خدا دی قسم قربان جمعنا دے سفرہ تو بی بی پاک نے جرا سفر دکھایا ہے کائنات اندر مثال میں نہیں مل سکتی 4 سال دی بچی دی قبلہ انگل پکڑی ہے فرمایا آ سکینہ آج تیرے باب دا آخر سلام کر رہا ہوں
یہ وہ قرآن آئی